سن میں ویرا اے جیڑے وانگ فقیراں نال میرے نی آئے پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے ادھر میرے دیکھو بوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈبا نو دے کے اڑونگے ادھی پنی تک چادراں لٹکل تے گٹے دسن پہ ننگے بیڑیاں دے تھا کنڈے ٹونگے تے ہاتھ وچ پکڑے آسے ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے نہیں ویندے آسے پاسے ایدر میرے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں اور چہرے چند بدر جا چمکن پر حالت وانگ فقیراں ادھر میرے متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل منہ ذکر خدا دا بولن نہ اکڑ نہ رجل لے گے سی منو لے آئے نی منو ایڈے نی بولے بالے آنکھ چاہے نانیوں تکیا ایڈے نی کرما والے وے ویرا تو کی اینا دیا صفتاں پوچھنا ہے ویخ اینا دا چالا ویکھن والائی ایکو پیر اینا دا جدا نام محمد اللہ رحمت اللہ وبرکاتہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی غیر مکفی ولا مودع ولا مستغنا عنہ ربنا اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید یہ جی ڈبلیگن سادہ کرو اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید سبحانک لا علم لنا الا ما علمتنا انکا انت العلیم الحکیم ربی شرح لی صدری ویسر لی عمری وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي رَبِّ زِدْنِي عِلْمًا أَمَّا بَعْدُ فَأَعُوذُ بِاللَّهِ السَّمِيعِ الْعَلِيمِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ مِنْ هَمْزِهِ وَنَفْخِهِ وَنَفْثِهِ بسم الله الرحمن الرحيم رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون وقال النبي صلى الله عليه وسلم من سب أصحابي فعليه لعنة الله والملائكة والناس أجمعين وقال النبي صلى الله عليه وسلم إذا رأيتم الذين يسبون أصحابي فقولوا لعنة الله على شركم وقال النبي صلى الله عليه وسلم لا تمس النار مسلما رعاني او رعا من رعاني اسلام کی عظمت کے منارے ہیں صحابہ،
اسلام ہے دریا اور کنارے ہیں صحابہ، آقا ہے چاند اور تارے ہیں صحابہ، اللہ کی رحمت کے فوارے ہیں صحابہ، واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ۔ اس قوم کو ذرا بیدار تو ہو لینے دو، یہ قوم پکارے گی ہمارے ہیں صحابہ، رضوان اللہ علیہم اجمعین۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیا تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علا کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید۔ جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کل ہے، ابد تک کلہ رہے گا، اور قیامت دے دن ستے زمینہ ستے آسمان اپنی انگل تے لپیٹ کے 40 سال تک آواز دے گا لمن الملک اليوم، آج بادشاہی کی دیئے، پھر خود ہی کہے گا للہ الواحد القہار، اس اکیلے حکمران دی حکمرانی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین، امام المرسلین، رحمت للعالمین، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ آج دا یہ پروگرام عظمت صحابہ و اہل بیت دے حوالے نا جس دا انعقاد کیتا گیا، اللہ تعالی اس بستی دی جماعت دا، جماعتی احباب دا یہ پروگرام کروانا، ساڈا آکے بیان کرنا، تھوڑا سننا، اللہ اپنی بارگاہ قبول کر کے قیامت و ذریعہ نجات بنائے۔ بھئی دی ڈبلنگ بند کرو، بس انہوں سادہ سادہ۔ میرے تو قبل خطیب ابن خطیب مولانا شریف الہ آبادی رحمہ اللہ دی نشانی، انہاں دے لخت جگر مولانا سلمان شریف صاحب نے بڑا ہی پیارا اور بڑا ہی پرمغز خطاب فرمایا۔ اللہ مولانا سلمان نو اپنے باپ واسطے صدقہ جاریہ بنائے، اور انہاں دی جوانی، علم و عمل، قوت بیانی چ اللہ برکت عطا فرمائے۔ صحابی دا صحابی ہونا ہی بہت بڑی عظمت، یعنی عظمت کوئی بھی نہ بیان کرو صحابہ دی، صحابہ ساڈی عظمت اور شان اور مقام بیان کرن دے محتاج، بولو بولو، محتاج نہیں۔ صحابی دا صحابی ہونا ہی سب تو بڑی عظمت ہے۔ جس طرح قیامت تک نواں نبی کوئی نہیں آ سکتا، اس طرح قیامت تک کوئی صحابی بھی نہیں بن سکتا، کیونکہ لفظ صحابی دی ڈیفینیشن ہے جنہیں ایمان دی حالت دے اندر آقا دے چہرہ پر انوار نو دیکھیا ہوئے، پھر ایمان دی حالت دے اندر ہی دنیا تو چلا جائے، انہوں صحابی دے۔ میرے لفظاں دے غور کیتا ہے کہ نہیں؟ اس طرح تے ابو جال نے بھی نبی نو ویکھیا، ابو لہب نے بھی ویکھیا، عتبہ شیبہ نے بھی ویکھیا، جنہیں ایمان دی حالت دے اندر آقا دے چہرہ پر انوار نو دیکھیا ہوئے،
پھر ایمان دی حالت چ دنیا تو چلا جائے انہوں کی آدھے نے صحابی رضی اللہ تعالی عنہ. ہر صحابی جنتی. میں آگے چل کے انشاءاللہ قرآن پڑھنا. رب کائنات نے جنت نو بنایا ہی نبی دے صحابہ واسطے. کوئی صحابی دنیا چ ایسا نہیں جڑا جنتی نہ ہو. اور انہاں صحابہ دے اتے آج 1400 سال بعد تجزیہ کرنا تبصرہ کرنا تاریخ ہے آندھی فلاں کہہ کہیں ہے بھئی نہیں کسے صحابی تے تسی تبصرہ نہیں کر سکتے. تاریخ پوری کائنات دی ایک پلڑے چ اور قرآن دی آیات جیڑیاں نے شان صحابہ تے ایک پلڑے. میں قرآن ویکھاں کہ تاریخ ویکھاں. قرآن دے اندر 700 دے قریب آیات نے جیڑیاں صرف شان صحابہ تے دلالت کر دیا. جدو قرآن نے کہہ دیتا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ میں انہاں تے راضی ہوں میرے تے راضی باقی کری گنجائش رہے بولیے. اور پیغمبر دے صحابہ نے کہ جنہ آقا دے چہرے نو سامنے بہ کے دیکھے اور نبی دے چہرے نو دیکھنا ہے کتنا بڑا عمل ہے. نبی علیہ السلام فرماتے نے عمر نو دی عبادت ایک پلڑے. حضرت نوح علیہ السلام دی عمر جڑی سی 1780 سال بعد نے 1750 سال لکھی. عمر نو دی عبادت ایک پلڑے تے آقا فرماتے نے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے. عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما فرماندے نے تھوڑا تھوڑی دیر واسطے پیغمبر دی معیت بیٹھنا ایک پلڑے. صحابی دا تھوڑی دیر واسطے نبی دی معیت بیٹھنا ایک پلڑے کہ تھوڑی پوری زندگی دے اعمال دوجے پلڑے. تھوڑی پوری زندگی دے اعمال تے نیکیاں صحابی دی تھوڑی جی صحبت دا مقابلہ نہیں کر سکتی. تو نبی علیہ السلام دی ایک اور حدیث سے سنیے. آقا فرماندے نے تھوڑا احد پہاڑ دے برابر سونا خرچ کرنا ایک پلڑے تے میرے صحابی دا ایک مٹھ جاؤں اللہ دے راہ دینا ایک پلڑے. وہ پہاڑ کڈا ہے وہ 6 کلومیٹر لمبائی ہے تے 6 کلومیٹر چوڑائی ہے. احد پہاڑ دے برابر سونا خرچ کرنا ایک پلڑے تے میرے صحابی دا ایک مٹھ جاؤں دینا ایک پلڑے. یعنی ایک مٹھ جاؤں دا مقابلہ نہیں کر سکتا تھوڑا احد پہاڑ دے برابر خرچ کرنا. اور انہاں دے بارے ہرزہ سرائی نہ کرو کیونکہ نبی علیہ السلام نے فرمایا اس بندے نو جہنم دی آگ چھوئے گی نہیں جنہیں ایمان دی حالت منو ویکھیا ہے. پھر اتھے ہی بس نہیں اور آمر رہانی جنہیں میرے ابو بکر نو ویکھیا انہوں بھی جہنم دی آگ نہیں چھوئے گی. جنہیں میرے عمر فاروق نو ویکھیا انہوں بھی جہنم دی آگ نہیں چھوئے گی. جنہیں میرے عثمان و حیدر طلحہ زبیر سعد سعید جنہیں ادنا جیسے صحابی نو بھی ویکھیا نا انہوں بھی قیامت دے دن جہنم دی آگ نہیں چھوئے گی. تو صحابہ دی گل کرنا ہے. آقا فرمانے نے جنہیں میرے صحابی نو بھی ویکھیا نا انہوں بھی جہنم دی آگ نہیں چھوئے گی. مولانا ارشاد الحق عصری حافظہ اللہ نے کتاب لکھی ہے مشاجرات صحابہ. وہ دے اندر حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ بیمار ہوئے بے ہوش ہو گئے تے ہوش آیا تے کہیں نے اللہ اکبر. پھر بے ہوش ہو گئے پھر ہوش آیا پھر آندے نے اللہ اکبر. پھر بے ہوش ہو گئے پھر ہوش آیا پھر اللہ اکبر. گھر والے آندے نے خیر تے عبد الرحمن
جدو ہوش آتا اللہ اکبر دے نعرے مار دے. خیر حضرت عبد الرحمن بن عوف آندے نے میں بے ہوش ہاں, دو بندے میرے کو آئے آندے نے چلا تینوں اللہ دے دربار چ پیش کرنا ہے, تیرا حساب ہونا. وہ منو لے کے اللہ دے دربار وال جا رہے نے, اگوں ایک بندہ آ رہا آندا ہے عبد الرحمن بن عوف نو کتھے لے کے جا رہے, انہاں دا حساب ہونا ہے. وہ آندا ہے واپس لے جاؤ, تھانوں پتہ نہیں عبد الرحمن بن عوف نبی دا صحابی ہے تے صحابی ماں دے پیٹ دے اندر ہی بخشیا ہوندا ہے, ماں دے پیٹ چ ہی مغفور لہم ہوندا ہے. صحابی ماں دے پیٹ چ ہی بخشیا ہوندا ہے. اور قرآن نے کی کیا ہے, اللہ پاک فرماندے میں والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. ادھر میرے والے دیکھو, چار طبقے میں والسابقون الاولون, سب تو پہلے سبقت لے جان والے, سب تو پہلے کلمہ پڑھن والے, والمہاجرین تے مکے چو ہجرت کر کے مدینے ہون والے, تیسرے نمبر تے والانصار جنہاں نے مہاجرانو مدینے دے اندر جگہ دیتی, تے چوتھا طبقہ کیڑا ہے والذین اتبعوہم, چوتھا طبقہ ہوئے جنہ اینا تنہ دی پیروی کیتی ہے. تے ہون اگے اللہ کہہ رہے ہیں وعد لہم جنات تجری تحت الانہار, اس تو پیچھے والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ. اللہ دینے میں اینا تے راضی ہے, میرے تے راضی. اب ایکھو کتنی وڈی ڈگری ہے. ہن صحیح بخاری اٹھاؤ, او بھائیو پتر کدے بیندے نہیں تسی بھائی, کتنی بڑی ڈگری. قیامت دا دن ہوئے گا, جنتیاں جنت چ جانا ہے, کہو انشاءاللہ جنت چ جاواں گے. اللہ کہن گے جنتیو کسے چیز دی لوڑ ہے جے, اللہ لوڑا تے مک گئیاں, تھوڑا تے مک گئیاں, ادھروں گمان کرنے تے ٹہنی سامنے آ جاندی ہے, پھل توڑنے تے منہ چ پا لینے. اللہ کوئی جنت دے اندر لوڑ تھوڑ نہیں رہی. فرمایا جنتیو دو چیزاں ایسیاں نے جیڑیاں آج میں تھوانوں دینا چاہنا وا, اس تو قبل میں کسے نو نہیں دتیاں. پہلی گل اے وے جنتیو میں رب تھوانوں اپنا دیدار کراواں گا. اللہ آؤن گے, نور دے پردے چکن گے, جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھی دے. او کرنا ہے نا دیدار, بولو کہو انشاءاللہ. نبی علیہ السلام معراج تے گئے نا, بعد مولوی آندے نے آقا معراج تے گئے رب نو جا کے جفا ہی پا, ایڈا جھوٹ ہے جویں بلی نو آکھو جھوٹ ہے. بولو کائنات دی کوئی اکھ رب نو ویکھ سکدی نہیں, جنت انشاءاللہ اساں ویکھاں. حضرت ابو ہریرہ حضرت عبداللہ بن عباس اللہ رسول تو ہی رب نو ویکھیا, فرمایا ایک نور ہے میں کیویں دیکھ سکدا. 70,000 پردے نے. جدو نبی علیہ السلام معراج تے گئے اللہ پاک نہ ہم کلام ہوئے 70,000. حضرت موسیٰ نے کیا سی نا اللہ میں ویکھنا چاہنا, فرمایا لن ترانی موسیٰ تو ہرگز نہیں ویکھ سکدا, نہیں اللہ ویکھنا چاہنا. فرمایا پھر ادھر نہ ویکھ, پہاڑ والی ویکھ. چھوٹی جی تجلی پائی موسیٰ بے ہوش ہو. لیکن جنتیاں نو رب نے آنے اس طرح کر کے نا رب نور دے پردے چکن گے, جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھی دے.
اللہ جننے آئے نہیں تیرے بندے بندیاں اللہ انہوں اپنا دیدار نصیب کر اچھی کبو آگئی اگے ہن آخری نعمت کیڑی ہے اوے وے جنتیو آج تو بعد میں تھوڑے تے راضی ہو گیا کدی ناراض ہونا ہی نہیں ہن ذرا غور کرو جنتیاں دی آخری نعمت رب دی رضا ہے تے جدو نبی دے صحابہ دی واری آئی اللہ دنیا چاندے نے ابو بکر میں تیرے تے راضی ہاں عمر میں تیرے تے راضی ہاں عثمان میں تیرے تے راضی ہاں طلحہ زبیر میں تھوڑے تے راضی ہاں سعد سعید میں تھوڑے تے راضی ہاں بدریو احد والیوں میں تھوڑے تے راضی ہاں پتہ اے چل دے جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوتی ہے اتھوں نبی دے صحابہ دی عظمت دی ابتدا ہوتی ہے آئیے ذرا غور کیجئے اگے ہن اللہ کی کہہ رہے ہیں وَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي اللہ دے نے میں جنت تیار کیتی ہے جنت پھبائی تے سجائی ہی نبی دے سے آباد سے ہونے کوٹ کے کہے کوئی لانتی کہ نہیں جی حضرت امیر معاویہ اسرا سن حضرت علی نہ جنگ ہوئی ایویں سی تیری بکواس مننا یا رب دا قرآن مننا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم جنہ قرآن تو مٹھا ہے نہ شاید دا ڈرامہ بھی مٹھا ہے جس نبی تے چٹھی اتاری اللہ دے روزے تے کروڑا رحمت نازل فرمائے اچھی کہ وہ آمین اللہ دے نے میں امتحان لیا نبی دے صحابہ دا انہاں دے دلان دے تقوی دا امتحان لیا اللہ امتحان تو لیا تے نبی دے صحابہ کیڑے مدرسے جو پڑھ دے رہے انہاں دی یونیورسٹی کیڑی ہے اللہ انہاں دا استاد کون ہے قرآن ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین انہاں دا مدرسہ بیت اللہ اللہ تھانو ساریانو لے جائے ایسے مہینے لے جائیں اللہ جڑے آمین اولی آدھے نہیں انہوں نے 10 مہینے بعد لے جائیں بول دے رہی اللہ مدت گزریے سکھ دے انو جوگی سانگ بنان نو جی کردہ تیرے کار دے دوالے نس نس کے اللہ پھیریاں پان نو جی کردہ تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمرہ نگان نو جی کردہ میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے میں شرمندہ ہاں منرے چج کر کے پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ جیڑی مسجد تیرے پیغمبر دی نہیں ریس غلاب تے امبر دی جتھے ستائے اللہ تیرا نبی اتھے مر کھپ جان نو جی کردہ بابا جی سب سامنے کنے آج دی تھے بولو چھتی آج پیدل ہی کر چھڑے بابا جی پیدل ہی بابا جی نے بھی کو آج پیدل ہی کر چھڑے اینی محبت بیت اللہ نا ملتزم دے کول کھڑے نے احرات بایا جاندے نے اپنے بوئے وچ بیکے اللہ رو لین دے کالا نمل عمل نامہ ہنجوا نال دو لین دے تیرا بوا چھڑ جاواں کتے میرے مالکا
تیرے بنا کون میرے سچے خالقا ہنجو لڑی سمسام نو پرو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے اے منیا میں تیرے بوئے وچ پھبدا نہیں جیڑا سجدہ تینوں لائے کے وہ سجدہ نہیں پر ملتزم لاگے ذرا کو کھلو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے گل سننا لیجئے آندے نے دل کر دے تیرے بوئے دی دہلیز چملا حجر اسود سنے ایک ایک چیز چملا منو چڑکی نہ موندا سدھا ہو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے بابا جی بڑھے ہو گئے آخری حج کیتا ہے بیت اللہ تے نگاہ تے آندے نے کعبۃ اللہ بڑھا جسم ہویا کمایا نہیں جانا چیندہ دل میں تو منایا نہیں جانا جہازہ دا خرچہ اٹھایا نہیں جانا پھر ربا میں تو ایتھے آیا نہیں جانا سعودی حکومت نو کہو اعلان کر دے سمسام دے رہن دا کوئی انتظام کر دے اللہ سنو سارے انو بیت اللہ جو گئی رکھی لوکی بڑا فخر کر دینے میرے کو بشتی موری دی چابی آندے نے کنے کوئی آندہ میرے کو علی حجویری دے گلے دی چابی کوئی آندہ فلانے دربار دی چابی ہے کوئی آندہ پسیر پر بشتی موری دی چابی ہے ویکھو نا نالے بشت نالے موری وہ گل پھب دی ہے صحیح بہشت بھی ہوئے دے نالے موری بھی ہوئے اور میں کیا چھڑ دے ہو دنیا دیا جیلی جنتا آتے نو اصلی جنت رسا جدہ پہلا دروازہ مکے تو لگ کے بسرہ جنہ چوڑا ہونا ہے اس کی چوڑائی کی نہیں ہے پہلی جنت دے دروازے دی 1350 کلومیٹر چوڑائی ہے تو نکے نکے دروازیاں دی آج بشتی موریاں دی گلہ کر تو جیلے اتھے داخل ہونے نے نا انہاں دے قد 6 فٹ 7 فٹ 9 فٹ نہیں ہونے انہاں دے قد بابے آدم جی دے ہونگے 90 فٹ یعنی 60 تے جوانی نبی عیسیٰ دی ہوئے گی 33 سالہ حسن نبی یوسف دا ہوئے گا آواز نبی داود دی ہوئے گی صبر نبی ایوب دا ہوئے گا بولی آمینہ دے لال دی ہوئے گی دنیا دے دروازے چننگ نے تے وردیاں لے فرشتے کھلوتے نے آندے نے ڈاگن علیکم تے جیڑی جنت دی دعوت میں دینا تے علی حدیث دیندہ ہے اتھے آواز آئے گی وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سلام علیکم سلام علیکم طبتم فادخلوها خالدین ویہلا جنت ورنے اگو سلام آنے دنیا دی جنت چھڑ دے ایتھے بھی ڈانگا آگے بولو اگے بھی ڈانگا نے یہ ڈانگا کھان دے ہی ور دینے ہائے ہائے کر دینے تے لیکن جدو اصل جنت چاسا ورنے وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي اینی نبی دے سیافہ اینی مومنین وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي صَدَقَنَا وَعْدَهُ وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ فَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ
ویکھ لے جنت ویکھ لے جنت سجائی نبی دے صحابہ واسطے وے فبائی نبی دے صحابہ واسطے وے تو آنے بعد نصیب آندے نے ویکھو نا پیغمبر دے صحابہ کون نے جنہ دا مدرسہ بیت اللہ تے ہن معلم کون ہے هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِی ضَلَالٍ مُبِینٍ ادھر میرے علی دیکھو سارے مدرسہ بیت اللہ پڑھان والا محمد الرسول اللہ کہو صلی اللہ علیہ وآلہ وسلم تے نصاب کتاب اللہ پڑھن والے اصحاب رسول اللہ نے امتحان لین والا امتحان اللہ تے رزلٹ نہ در رضی اللہ تمغہ اینا دا حزب اللہ جیڑا نہیں من دا پکا لعنت اللہ ویکھو نا پیغمبر دے صحابہ لہم مغفرت و اجر یہ جڑی لہم ضمیر یہ جمع دیئے کہ واحد دیئے بولو علماء طلباء بیٹھے لہم مغفرت امیر معاویہ معاذ اللہ بارے میں اگلے دن ایک گل کہی سی جمعے چھے میں کیا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ ایسی لباٹری ہے یہ 10 دن دیئے حرام دا کہونے تے حلال دا کہونے جیڑا بندہ 1,44,000 صحابہ دے وچوں کسے ایک صحابی تے جرا کردہ ہے تنقیس کردہ ہے او دے حرام دے ہون تے شک کوئی نہیں بلکہ انہوں جرا حرام دا نہیں مندہ وہ بھی حرام دا ہر صحابی جنتی اچھی بولو ہر صحابی راج کے بولو ہر صحابی تو انہوں ایک صحیح بخاری دا واقعہ نہ سنا نبی علیہ السلام نے جدو مشورہ کیتا نا مکے مدینے دے اندر کے مکے دے چڑھائی کرنی میٹنگ ہوئی بس نبوی دے تے پیغمبر دے صحابی نے حضرت حاتب بن ابی بلتا رضی اللہ تعالی انہاں نے نا جسوسی دا رکا لے انہاں دے کو رشتہ دار سن بچے سن مکے انہاں دی محبت چاہن کے کدے میرے بچے مار نہ دینے میرے پہن پائیاں نو کدے قتل نہ کر دینے انہاں دی محبت دی آر چاہ کے نہ رکھا لکھیا سارا رامی ایک عورت ہے انہوں دے کے کیا بھی جا مکے جا کے نہ فلانے چودری نو دے دے نبی دے صحابہ مکے دے چڑھائی کرنا لے انہیں جرم کدہ وڈا ہے یہ دی سزا کی ہے قتل جاسوس نو جاسوس دی سزا کی قتل بی بی رکا لے کے نکل دیئے تے ادھروں آسمان تو جبریل آ گئے محبوب جی تھوڑی جاسوسی دا رکا لے کے عورتیں کر روضہ خاک جگہ اتے پہنچ گئی ہے تے آقا فرماندے نے حضرت علی نو کیا علی حضرت زبیر حضرت ابو مرشد حضرت مقداد 4 صحابی نے جاؤ جا کے روضہ خاک جگہ اتے بی بی جاسوسی دا لیٹر لے کے جا رہی ہے جدو اے پہنچ دینے تے دیکھیا جتھوں دا آمینہ دے لال نے دسیا ہے اسے جگہ تے موجود اس بی بی نو پایا ہے ہاں دے میں ایک قدم نہ آگے تے نہ پیچھے دیکھو پیغمبر دی زبان جو سچائی کی نہیں اور تو ہی بہن دے نہیں ہو کدھر ٹینے ہوئے اوہ اینا نو کدھر بٹھا میرا پتر بھائی ہو تھوڑی مہربانی ہے میری سن لو بعد پھر میں تھوڑی سنا جاسوسی دا رکا لے کے جا حضرت علی آندے نے تلاشی لئی یہ دے کو لیٹر نہ نکلیا سامان سارا ہی پھول حضرت ابو مرشد آندے نے کو رکا نہیں ہے ہن علی دا عقیدہ سنا علی نہیں کرنے والو حضرت علی آندے نے ابو مرشد
جس نبی نے سانو بھیجیا وہ نبی جھوٹا نہیں، تے جس نبی نو جبریل نے دسیا وہ جبریل بھی جھوٹا نہیں، تے جس جبریل نو عرشاں تے رب نے بھیجیا وہ رب بھی جھوٹا نہیں۔ بی بی رکا تیرے کولے، تیرے کپڑے اتار کے تلاشی لواں گا، رکا دے دے انی منہ پرا نو کرو پرا، سارے نے منہ پرا نو کیتا ہے، سر دیاں میڈیاں چ رکا کٹ کے دیتا ہے، لے کے جدوں مسجد نبوی چاہے رکا کھولیا گیا، یہ رکا حضرت آتم نبی بلتا دا نکلیا ہے، مسجد نبوی چ شور پیا جاندا ہے، آتم نبی بلتا جڑے نے معاذ اللہ مرتد ہو گئے نے، حاتم بن نبی بلتا منافق ہو گئے نے۔ اللہ میری توبہ، جدو اے شور پیندا ہے توجہ میرے وال رکھے آجے، میری آواز آ رہی ہے نا؟ ہاں جدو شور پہ جاندہ ہے اللہ اللہ، حاتم بن نبی بلتا تے منافق ہو گیا ہے، معاذ اللہ حاتم بن نبی بلتا بھی چوٹ پہ کہنے لگے اللہ رسول میری گل سنیا جے، فیصلہ کوئی صادر نہ کرے آجے، نہ میں منافق ہویا نہ مرتد ہویا، محبوبہ اپنے رشتہ داران دی عزیز و اقارب دی محبت غالب آ گئی تے میں رکا لے بیٹھا، باقی ہوئی کوئی گل نہیں۔ حضرت عمر نے تلوار میں آن چو کٹی، فرمان لگے محبوب جی دی کوئی گل نہ سنے آجے، فیصلہ صادر کرو، دی گردن ہوئے تھوڑے پیر ہون، تے آقا فرمان دے نے عمر تینو پتہ نہیں حاتم بن نبی بلتا بدری صحابی ہے تے بدریاں نو رب نے آسمان تو تھلے چانک کے کیا جی اے مالو بما شئتم قد غفرت لکم، اور بدریوں آج تو بات تسی جیوے تے مرضی عمال کرو میں قیامت تک معاف کر چھڑے ہیں، جدو عمر رب نے معاف کیتے ہیں اسی کونا سزا دین والے۔ کرن والا تیری کی حیثیت تے نالے عمر چنگی ماری سجنا کولو، نکیاں نکیاں گلاں تو یاریاں نہ چھڈیا کر، تو منو پیسے نہیں تے تیری میری مک گئی، جے دے لیندا تے لینے کتھوں سن، وہ بول دے نہیں دین فضول تے لینے مڑ کے نالے بندہ پیسے دینا تے نالے ترلے کردا پھر مڑ کے جویں منگن والے نہیں پیچھے پیچھے لگے پھر تے دوائی نہ۔ میرا ایک اصول ہوندا ہے اگر کوئی میرے کو 50,000 منگے انہوں میں 10,000 یا 15,000 پلے دینا بھی تینوں ہی دے چھڑے، پہلو دیو نہ تے مڑ کے پھر لو نہ، تے مڑ کے یتیماں نوں پیچھے پیچھے یہی نہ کرو، مڑ کے فون بھی نہیں کچھ چکتا، یاریاں نہ چھڑیا کر، چنگی ماری سجنا کولو کئی واری ہو جان دی، یار یاران دے گلے نہیں کر دے، عمر یار یاران دے گلے نہیں کر دے، اصل پریت جنان دی۔ اور میرے بھائی این نبی دے صحابہ قرآن کہندہ ہے یہ میرے پیغمبر دے شگرد نے، اے شگردی جنہاں نے پیارے دی کیتی، آج دا کو کالے منہ والا کالی زبان والا کہندہ ہے معاذ اللہ نبی دے جان تو بعد نبی دے صحابہ بدل گئے علیہ، اور بھئیے اینو چلانا جے تینو کہتے باہر لائیو باہر، یہ دی اپنی وادی بڑی ہونی ہے، میں تقریر کی کر دی تو یہ رحم دیو نہ چلاؤ کوئی مسئلہ نہیں، آواز میری جا رہی ہے۔ فرمایا بعد کہیں نے نبی دے صحابہ اے جڑی کتاب ہے نا دی جلاؤ العیون ملا باقر مجلسی دی، انہوں نے بکواس کی تھی سارے ہی بدل گئے، 4 مسلمان رہے، حضرت علی، حضرت سلمان، حضرت مقداد، حضرت زبیر، 4 مسلمان رہے، باقی بدل گئے۔ میں کیا تو تے حسین نو بھی معاف نہیں کیتا، تو تے حسن نو بھی معاف نہیں کیتا، تو تے اہل بیت نو بھی معاف نہیں کیتا،
4 مسلمان رہے، باقی بدل گئے، معاذ اللہ مرتد ہو گئے، علیہ باللہ۔ اور میں کیا ظالمہ وہ پانی نہیں بدلے آج ایڑی حضرت اسماعیل دی لگی ہے، اور پیتا جے زمزم کے نہیں، اللہ تو پیا ہے۔ کنے کنے سال ساڑھے کراچ زمزم پیا رہی ہیں، کدی وہ جو بو آئی ہے، کدی خراب ہویا ہے۔ عام ٹینکی دا پانی کو 10 دن وچ رہے نا تو وہ جو بو ہوندی ہے جالا لگ جاتا، تے زمزم دا پانی کیوں نہیں بدلیا؟ حضرت اسماعیل روندے نے، اما جی حاجرہ صفا تو مروہ، مروہ تو صفا، صفا تو مروہ، مروہ تے گئیاں آسمان تو جبریل نو اللہ نے بھیجیا، جبریل جی جی اللہ جی، فرمایا جتھے اسماعیل دیاں ایڑیاں نے اتھے پر مار جا، پر ماریا پانی دا چشمہ قبلی ہے، اس پانی نو ایڑیاں نبی اسماعیل دیاں لگ گئیاں، اور جیس پانی نو ایڑیاں نبی اسماعیل دیاں لگ گئیاں، او دا رنگ نہیں بدلیا، او دا مزہ نہیں بدلیا، او دا ذائقہ نہیں بدلیا۔ جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے او دا رنگ تے مزہ نہیں بدلدا، جس صحابی نو نبی دا سینہ لگے، پسینہ لگے، او کیویں بدل سکدا ہے؟ بولو نبی دا سینہ بھی آلہ تے اچھی بولو پیغمبر دا پسینہ۔ حضرت عبداللہ بن ام مکتوم نبی دے نبینے سے آتے رضی اللہ، صحابہ کہنے لگے یار تو اکھاں تو نبینے تے پیغمبر کو بڑی چھیتی لب لینا، تیر کو کیڑی وہی چیز ہے کلی ہے؟ تے حضرت عبداللہ بن ام مکتوم فرما دینے نبی دے پسینے دی خوشبو یہ نہیں ہے، منو گلیاں دس دین دیاں نے آمینہ دے لال ننگے نے، اللہ منو گلیاں دس دین دیاں نے، ویکھو نبی دے پسینے دی کنی خوشبو ہے۔ اما جی ام سلیم نبی دا پسینہ لالا کے بوتل جو بند پہیاں کر دیاں نے، پوچھیا ام سلیم تو میرے پسینے نو کی کرنا ہے؟ سونیا میرے کر کستوری ہے، میں چانیاں او دے چ مکس ہو جائے، او دی خوشبو اور زیادہ ہو جائے۔ ویکھ لے پیغمبر دا پسینہ کنا لے۔ حضرت انس دے گھر مہمان آ گئے، انہاں نے کپڑے چ روٹیاں لپیٹ کے رکھیاں نے، تے کپڑا جڑا گندا سی تے مہمان آدھے لینا سا یار پونا تے تو لینا سی، حضرت انس نے اتو اتاریا جا کے تندور چ سوڑ دیتا، مہمان آدھے نے گسا کر گیا انس تینوں کیا تو لینا تو آگ چ سوڑ چھڑے، تھوڑی دیر گزری پونا کڈیا انہوں چاڑیا روٹیاں نے بچھا دیتا تو صاف۔ مہمان کہنے لگے انس آسا اس طرح کے دا منظر نہیں ویکھیا کو کپڑا آگ جو بچیا ہے، گل کی ہے؟ حضرت انس نے ایک دن جگہ دے پیر دوپہر دے ٹائم میرے گھر تشریف لے آئے، آپ نو پسینہ بڑا ہوندا سی تے آپ نے پسینہ پونجن واسطے کپڑا منگیا تے میں آپ نو رومال پیش کیتا تے جدو آقا جنی دیر رہے پسینہ صاف کر دے رہے آپ چلے گئے تے میں اودوں دا ایک کپڑا کدی پانی چ نہیں توندا، جدو گندہ ہو جاندہ ہے انہوں میں آگے چھ سوڑ دینا، نبی دے پسینے دی برکت یہ نہیں ہے، میل سڑ جاندی ہے کپڑا بچ جاندہ ہے، اور جس کپڑے نو نبی دا پسینہ لگے وہ کپڑا آگ چھ نہیں سڑدا، تے جس صحابی نو نبی دا سینہ بھی لگے تے اچھی بولو پسینہ بھی لگے، وہ صحابی جہنم چھ کیویں سڑے گا؟ بولو علم نشرح لکو سینہ میرے پیر دا، ترجمہ ہو جائے کہ آج کل دے پیران دا پسینہ ہی اینا ماشاءاللہ ہمک آ رہا ہے کہ کٹے نو سناؤ نو 8 پیر ہوش ہی نہیں ہوگی، بول دے انی بولی ناندے بھی نہیں انہوں دے پٹھے لمے لمے وار تے پتہ نہیں کتے اونوں دے ہی ناتے نے جدوں پیدا ہوئے سے تے گوڑے گوڑے موٹر دی بو دے پتہ کیا اندہ اے بھی پہنچے ہے میں کیا پرا جہنم نو پہنچے ہے لکو لالے اندہ ولی پورا لالے بول دے نہیں ہو میں کہا جنہا لکوں گلو لائی پھر دے نو ولی آنے تے وابی ننگے سے نماز پڑھے آندہ ہے دی نہیں ہوئی میں میری ننگے سے نماز بھی بارا نہیں ہوتا نہیں انہوں ولی بننا
اللہ اللہ علم نشرح لوکو سینہ میرے پیر دا ود کش توریوں پسینہ میرے پیر دا جس گلی گیا او گلی مہکا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا مدنی دے لبات کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا پلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا گل بڑی باکمال سننے والی جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے جنو جنو آقا سونا سینے نال لا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا اس واسطے میرے بھائی پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پوری کائنات وچو آلات دے صحابہ ویکھ لے شگردی جنانے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی اشارے تے بیتی دوارے تے بیتی میرے نبی دیا فوجا قطاران دے ساتھی او لیلان دے ساتھی نہاران دے ساتھی او غاران دے ساتھی مزاران دے ساتھی جڑا میرے نبی دے صحابہ نو مندہ بلاسی قسم خدا دی جہنم نو جاسی اس وقت سے میرے بھائی قرآن اعلان کرتا ہے تو انہیں فیل ہو گئے قرآن اندہ اولائکا اللہ دمر ربہم و اولائکا ہم المفلحون یہ سارے ہی ہدایتیں نے سارے ہی فلاح پان والے اولائکا من الصالحین یہ سارے ہی نیک نے اولائکا ہم المؤمنون حقا یہ سارے ہی پکے مومن نے اولائکا ہم الفائزون سارے ہی کامیاب نے اولائکا ہم الراشدون اولائکا ہم الصادقون اولائکا ہم الصدیقون اولائکا سیرحمہم اللہ اولائکا ہم المتقون اولائکا الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ و اجر عظیم اولائکا کاتب فی قلوبہم الایمان تو آنے فیل ہو گئے اللہ دن میں انہاں دے دلاتے ایمان منقش کر چھڑے ہیں اولائکا حزب اللہ یہ ساریاں ڈگریاں کنہاں نو اللہ نے دیتی ہیں بولو بولو یہ ساریاں ڈگریاں کنہاں نو ملیاں نے پیغمبر دے صحابہ رضوان اللہ میں اگلے دن گیا طائف دے طائف دی لائبریری دا نام ہے عبداللہ بن عباس مسجد بھی بہت بڑی ہے طائف تے قبر بھی عبداللہ بن عباس دی ہوتے تے لائبریری میں دیکھی نا تو دے اندر پتھر پہے تے پتھران دے اتے قرآن لکھیا میں انہوں نے پوچھا میں قرآن اے جی عبداللہ بن عباس نے خود لکھیا تو کیڑیاں آتا لکھیا سن الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا ان اللہ عنہ اجر عظیم
توجہ ہے سارے دی ادھر میرے وال ویکھو میرے وال توجہ میرے وال رکھو پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین پوری کائنات وچوں اللہ پوری دنیا وچوں بالا کوئی دنیا دے اندر انہاں دا مقابلہ نہیں کر سکدا کتے اللہ فرماندے نے التائبون العابدون کہو سبحان اللہ التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین نبی دے صحابہ توبہ کرن والے نبی دے صحابہ عبادتاں کرن والے نبی دے صحابہ اللہ دیاں حمدہ بیان کرن والے نبی دے صحابہ علیحدگی چ رب نال گلاں کرن والے نبی دے صحابہ رکوع کرن والے نبی دے صحابہ سجدے کرن والے نبی دے صحابہ نیکی دی دعوت دین والے نبی دے صحابہ برائی تو منع کرن والے نبی دے صحابہ اللہ دیاں حداں دی حفاظت کرن والے نبی دے صحابہ جڑے نے برائی تو منع کرن والے وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ انہاں نو خوشخبری دے اللہ کا بھی فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فَأُولَئِكَ هُمُ الْعَادُونَ وَالَّذِينَ هُمْ لِأَمَانَاتِهِمْ وَعَهْدِهِمْ رَاعُونَ وَالَّذِينَ هُمْ عَلَى صَلَوَاتِهِمْ يُحَافِظُونَ أُولَئِكَ هُمُ الْوَارِثُونَ الَّذِينَ يَرِثُونَ الْفِرْدَوْسَ هُمْ فِيهَا خَالِدُونَ اور نبی دے صحابہ کون نے قد افلح مومن تو مراد کون نے نبی دے صحابہ اگر مومن تو مراد نبی دے صحابہ نہیں تو میں کسے نو مومن مندا نہیں اگر زمین کی ترتی دے ابو بکر مومن نہیں پھر قیامت تک کوئی مومن ہو ہی نہیں سکتا بولیے اور نمازہ خشوع خضوع کرنا لے لچر گلہ تو پریز کرنا لے اللہ دے راج دین والے کسے کو منگن والے نہیں نبی دے صحابہ رب دے راج خرچ کرنے والے اللہ تھوڑا مدینے لے جے اوتھے آج بھی ایک بینک کے راجی بینک او دے کرنٹ اکاؤنٹ آج بھی کھلا ہے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی آج بھی کھلا ہے حضرت عثمان نے بیرے عثمان جرا کنواں خریدیا سی نا 35,000 درہم دے کے ذاتی جیب چو وہ کنویں دے دوالے حضرت عثمان نے کھجورا لائیاں باغ ودا ودا وہ 1500 باغ ہو انہاں دی دیکھ بھال آلے سعود نے کی تھی وہ دا پھل عرب دیاں منڈیاں چ وکیا جننے پیسے ہوندے گئے وہ کتنے جمع ہوندے گئے حضرت عثمان دے اکاؤنٹ پھر انہاں دی ایک جگہ خریدی اوتھے بلڈنگ بنی ہے مدینے چ جدوں میں جانا اس بلڈنگ نو وینا لکھیا فندق وقف عثمان بن عفان اس بلڈنگ دی سالانہ آمدن 50 ملین ریال ہے 25 ملین ریال آج بھی حضرت عثمان دے اکاؤنٹ چ جمع ہو رہے نے 25 ملین ریال آج بھی مدینے دے فقراء مساکین یتیم بیوہ عورتاں تقسیم ہو رہے
تھی آندے ہو ولی کو نہیں ہے تو بڑا ولی کدا جے جدا اج بھی کون چلن دے اور مدینے دے جڑے بلدیہ دے دفاتر نے نا پانی تے بجلی دے انہاں دا جڑا بل آ رہا پانی بجلی دا وہ بھی حضرت عثمان دے نام آ رہا تے ایک ہو رہے جدا نام عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ ایک کنے کو امیر سے پتا جی ایک اونٹ شام دی منڈی چو نکلتا ہے تے دوجا اونٹ مدینے چ داخل ہو رہا ہے تے جدو مکیوں آئے نا سوریا نے بڈی کھو لئی بھائیاں نے بچہ کھو لیا تے ننگے پیری ٹار دا لباس بھی لیٹیا مدینے آئے پیرا چھالے پے نے پھٹ گئے نبی نے نگاہ نبوت اٹھائی سامنے عبد الرحمن بن عوف کھڑا عبد الرحمن آگئے جی آگئے سب کچھ لٹا کے آئے فرمایا عبد الرحمن سب کچھ لٹا کے آیا رب کو لو جنت پا کے آئے آقا نے فرمایا سی نا میرا عبد الرحمن جنت چڑاری بار نہ داخل ہو جائے سب کچھ خوش گیا پھر اللہ نے مال کنا دیتا ہے جدو عبد الرحمن میرا فوت ہوئے نا 4 بیویاں سن بیوی نو 8ویں حصے ایک ایک بیوی نو 80 ہزار دینار آیا 10,000 دینار دا 5.5 کلو سونا بن گیا جنہ اسلام واسطے سب کچھ قربان کر دیتا ہے انہاں دے خلاف بکواس کر دیو تن من دن نہ قربان کر دیتا ہے بلکہ نا حضرت انس آندے نے ایک دن میں اما جی عائشہ دے کول بیٹھا ہاں رضی اللہ تعالی عنہا تے مدینے دے کچے مقام تے دیواراں کمن لگ پیندیاں نے تے اما جی فرماندیاں نے انس کوئی زلزلہ آ گیا ہے ماں جی نہیں زلزلہ نہیں آیا حضرت عبد الرحمن بن عوف دا 700 اونٹ مدینے چ داخل ہویا ہے تے انہاں دے وزن دی وجہ تو مدینے دیاں کچیاں دیواراں تے مکان کمن ڈے نے تے اماں جی فرمان دیا اچھا انس او عبد الرحمن بن عوف ہے جدے متعلق آقا نے فرمایا سی میرا عبد الرحمن جنت چوڑاری ماردہ داخل ہو جائے گا حضرت انس اٹھے سدھے عبد الرحمن بن عوف کو آئے آندے نے عبد الرحمن تینوں میں نبی دی حدیث سناواں حدیث سنائی ہے تے اونٹ بھول گئے حدیث دی پہ گئی اماں جی عائشہ کو آئے ماں جی حدیث واقعی سنی فرمایا عبد الرحمن ایک دفعہ نہیں کئی دفعہ وہ جڑا 700 اونٹ سی نا مدینے دے 4 دروازیاں جی کھلار کے نا حضرت عبد الرحمن بن عوف نے سارے دا سارا بما پلانے اونٹ سارا کچھ مدینے ہی تقسیم کر چھڑے اینی ولی جے زمین کی تختی تے مومن تے رب دے ولی نبی دے صحابہ نہیں تو میں کسے نو ولی مندہ ہی نہیں تو ولی انہوں من ہے جڑا ٹھوٹا پھڑ کے تے دکان منگے ہر دکان تو منگ دے تے پن دے اے رب دا ولی ہے وہ بولو جسے ایتھوں ملنگنی کڈی انہیں اگے ویچی ہو اگلی لے آیا او دی او لے آیا اندھے بھی کرامتی ہے بولو اویخ لے نبی دے صحابہ کون نے والذین ہم لفروجہم حافظون اپنے جسمہ دی حفاظت کرنے والے نبی دے صحابہ نے پیغمبر دے صحابہ زانی نہیں وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا وَالَّذِينَ إِذَا أَنفَقُوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين لا يدعون مع الله إلها آخر ولا
یقتلون النفس التی حرم اللہ الا بالحق ولا یزنون ومن یفعل ذلک یلقى اثاما یضاعف له العذاب یوم القیامت ویخلد فیہ مہانا الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما ومن تاب وعمل صالحا فإنہ یتوب الی اللہ متابا والذین لا یشہدون الزور وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا وَالَّذِينَ إِذَا ذُكِّرُوا بِآيَاتِ رَبِّهِمْ لَمْ يَخِرُّوا عَلَيْهَا صُمًّا وَعُمْيَانًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما رات مک جائے قرآن نہ مکے بولو قرآن ویکھ لے نبی دے صحابہ راتاں مسلیاں تے گزر دیاں نے قبراں تے توہیں تکھا کے بولو بولو قبراں تے چرساں پی کے پنگا پی کے نہیں گزر دیاں اونا دیاں راتاں گزر دیاں نے مسلیاں تے گزر دیاں نے قیام و سجود دے اندر گزر دیاں نے نبی دے صحابہ اللہ دے راج خرچ کرن والے نبی دے صحابہ جرے نے کسے نو قتل نہیں کر دے نبی دے صحابہ زانی تے بدکار بھی نہیں تے نبی دے صحابہ چوٹیاں گوائیاں نہیں دیں دے اللہ اللہ نبی دے صحابہ کون ہے ادھر میرے بات دیکھو الذین یقولون ربنا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار اے صحابہ نے اے ولی نے جو پابند سوما صلاتاں دا ہووے ادا کرنے والا زکاتاں دا ہووے نہ پیٹی زنا دیاں گاتاں دا ہووے نہ سننے والا لغو باتاں دا ہووے بری نظر کر کے جو نہیں چاکدا ہے قرآن اس نو ولی آکھدا ہے ولی او نہیں ہندا جو تومبا وجاوے تے کند اتے جیڑا سسی ہیر گاوے مرزا تے صحبہ جنو حال پاوے ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے بہو بیٹی لوکاں دی جو تک دینے ولی نہیں بدماش جگ دینے ولی او نہیں ہندا جو پنگا کٹاوے نشا پی کے توڑ دیا خبرہ لے آوے ککڑ بٹیرے تے کتے لڑاوے ولی ہرگز روٹی مانگ کے نہ کھاوے شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندہ رزق پاک اللہ ولی نو کھواندہ ولی ہندہ مخلوق وچ نیک بندہ ولی داڑی اتے پھراؤندہ نہیں رندہ آج کل دے ولی ویکھیں مچھاں بھی چٹم داڑی بھی آج میں ماجدہ حوالہ نہیں ہندہ ایوے منہ کڑیا ہاں حافظ نے گل بڑی کی تھی حافظ شہادت اللہ نے آج انہیں داڑیاں منیاں میں بیٹھے ہو آج ارادہ کر لو کہ داڑی منانی بولو نا داڑی منانی نہیں نبی دے صحابی ایک صحابی بھی بغیر داڑی تو نہیں اللہ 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 گل سن لو تیامنا ولی او نہیں ہندا جو پنگا کٹاوے نشا پی کے توڑ دیاں
خبراں لے آوے ککڑ بٹیرے تے کتے لڑاوے ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندا رزق پاک اللہ ولی نو کھواندا ولی ہوندا مخلوق وچ نیک بندہ ولی داڑھی اتے پھراوندا نہیں رندا نہ پاوندا دمالا موڈے رکھ ڈنڈا ولی کولو ہوندا نہیں کوئی کم مندا ولی دن رات اندر عبادت لگاندا ولی ویکھیا خدا یاد ہوندا والذین هم لفروجہم حافظون آئیے نبی دے صحابہ اپنے جسمان دی حفاظت کرنے والے میرے پیغمبر دے یار پہ وفادار پوری کائنات وچوں اللہ تے اولا نے اے یمن فتح ہویا نا حضرت علی دی قیادت جدو یمن فتح ہویا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی قیادت چھے اتھے ایک حاکم تائی سی پتہ ہے نا حاکم تائی بڑا سخی نبی علیہ السلام نے فرمایا اگر زندگی چ ایک دفعہ بھی ربے کو فرلی کہہ دینا تو رب نے انہوں معاف کر دینا لیکن آکر دا مارے ہیں ایک دفعہ بھی نہیں کیا ایدہ بیٹا ہے ادی نو پتہ لگا نبی دے صحابہ یمن تے حملہ کر رہے ہیں انہیں یمن چھڑیا تے شام دے جنگل چ نس جاندا ہے تے اپنی سکی ماں جمی پہن صفاہا نو نال کھردائی نہیں کالی نہ بھول گیا ہے تے نبی دے یاراں نے یمن تے حملہ کیتا ہے اتھے بال باک ایک بوتے جدی یمن والے پوجا کر دے سن حضرت علی نے اس بوت نو توڑ دیتا ہے پکیاں قبراں نو ٹھا دیتا ہے دربار مزار مٹا دیتے نے جتھے علی حضرت پکی قبر ہوندی سی نا اوتھے حضرت علی نو نبی علیہ السلام بھیج دے سن علی پکی قبر ٹھا دے ایک بالش تو اونچی کوئی قبر نہ ہوئے زمین دی دھرتی دے اوتے تے جڑا بوت ہے اونوں ہٹا دے بوت ٹھا دیتا ہے تے یمن تے اسلام دا پرچم جڑا لہرا دیتا ہے تے اے صحابی جدوں اوندے نے تے نا صفاہا نو گرفتار کر کے مسجد نبوی چ لے آندا ہے تے جدوں میرے نبی دے سامنے اوندی ہے بی بی تے دا سر ننگا تے جگاں دے پیر نے نا اے دے ننگے سر دے اوتے اسرا کر کے چادر پا دیتا کی پا دیتی چادر پا دیتی ننگے سر دے اوتے ویکھو پیر اینو آندے نے یہ پیر نہیں الو دے چرخے جڑے لوکاں دی لئیاں چادراں وی کھچ رہے انہاں نو پیر بننا جڑا کسے دی عزت دے محافظ ہی نہیں دنیا دے اندر سب تو بڑا غیرت مند میرا محبوب ہے اماں جی عائشہ فرماندیاں نے توجہ لو بیبیاں بیعت کرن واسطے ہوندیاں تے نبی علیہ السلام میرے کمرے دے اندر نہ ایک پردہ لٹکیا سی پردہ ادھر میرے نال ویکھو پردہ لٹکیا پردے دے تھلیوں دی بیبیاں ہاتھ اگے نہیں کردیاں تھلیوں دی کپڑا آر پار اس طرح کر کے اندروں بی بی کپڑے دا پلو پھڑ دی باہروں نبی علیہ السلام پھڑ دے یہ بیعت ہو گئی ایک بی بی آئی دیہات چوں انہیں نا پردے دے تھلیوں دی ہاتھ کیتا بھی ہاتھ دے اوتے ہاتھ رکھ کے بیعت کری دی انہیں جدو ہاتھ اگے کیتا ادھر میرا اے انگلا اگے گئیاں تے نبی علیہ السلام نے اپنی آنکھاں نو بند کر فرمایا بی بی نو نہیں کیا کہ ہاتھ پیچھے کر اما عائشہ نو فرمایا عائشہ اس عورت نو کہا ہاتھ پیچھے کر لے محمد کسے غیر محرم عورت دیا انگلا بھی نہیں دیکھنا چاہتا اسی اس پیر نو پیر بنے جس پیر ورگا پیر کائنات چاہا ہی کوئی نہیں ہر پیر دا پیر ہے کہ نہیں لیکن جنہوں وہابیاں نے پیر منیا وہ دا پیر ہے ہی کوئی نہیں وہ بولو دے صحیح کی ہوئے آمینہ دے لال نے ایدے سر تے اپنی کمبل پاک مزمل چادر دے دی تھی صحابہ نے محبوب جی اے پاک چادر عیسائی عورت دے سر تے دے دی تھی جے تے آقا فرماتے نے بیٹی عیسائی دی ہوئے بیٹی یہودی دی ہوئے بیٹی ہندو دی ہوئے بیٹی کسے بھی مجوسی دی ہوئے مسلمان دی ہوئے محمد دی عدالت سارے دی عزتہ برابری نبی علیہ السلام نے دا خیمہ مسجد نبوی چلا دیتا ہے
خیمے چ بند کر ہن انہیں بلال دی اذان سنی تے پیغمبر دا قرآن سنیا تے کلمہ پڑھ کے مسلمان ہو تے پتہ کیا آندی ہے محبوب جی مینوں نا یمن چ شام چ بھیجو جتھے میرے بھائی نے جنگل چ ڈیرے لائے نے انہوں جا کے میں دساں کتھے لکدا پھرنا ہے رب نے کائنات دے سارے سکون محمد دے قدماں چ رکھ چھڈے اللہ اللہ حق اللہ آقا فرماندے نے صفاہا ادھروں کوئی قافلہ آئے گا تے تینوں میں او دے نال ہی بھیج دواں گا تے آندی ہے نہیں نہیں اللہ دے رسول میں کسے قافلے نہ نہیں جانا اے جیڑے تیرے یاراں نے مینوں یمن چوں آندا ہے اے ہی مینوں شام تے چھڈ کے آون گے مینوں انہاں تو علاوہ کسے تے اعتماد رہیا ہی کوئی نہیں تے محدثین نے لکھا ہے صفاحت اتنی کو خوبصورت سی ہے چہرے تے نظر نہیں سی ٹکدی آقا فرماندے نے ٹھیک ہے سمانے سفر تیار ہوندا ہے تے ایدی سواری وکری تیار کر دتی جاندی ہے صحابہ نال لے کے جا رہے نے شام دے جنگل دے قریب پہنچ دے نے اگوں دی ویندا اے جڑی سواری تے سوار ہے یہ تے میری ماں جمی بہن صفاہا ہی لگدی ہے اگوں وانڈی آوندا تے بہن نو اتاردا اپنے سینے نال آندا آندا بہنا گلے شکوے بعد چ کران گے مینوں ایک گل دس اینے دن مدینے رہ کے آئی ہیں تیریاں عزتاں وی بچیاں نے کہ نہیں اینا جواناں نال سفر کر کے آئی ہیں جنگلاں چوں تیری عزت بھی محفوظ ہے کہ نہیں عزیزی بہن آندی ہے تے میرا جیڑیاں عزتاں منوں نبی دے صحابہ نے دتیاں نے جیڑیاں غیرتاں تے عزتاں میں انہاں چ ویکھیاں نے او مینوں تیریاں ان نظراں چ وی حیا نظر نہیں آیا تے جیڑیاں عزتاں دا محمد دیاں جُتیاں جو پا کے آئیاں تیرے گھر چ وی نہیں ملی تے پتہ کی آندی ہے سن وے ویرا اے جیڑے وانگ فقیراں نال میرے نی آئے پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے ادھر میرے نال دیکھو بوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈبا نو دے کے اڑنگے ادھی پنی تک چادراں لٹکل تے گٹے دسن پے ننگے بیڑیاں دے تھاں کنڈے ٹونگے تے ہاتھ وچ پکڑے آسے ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے نہیں ویندے آسے پاسے ایدر میرے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں اور چہرے چند بدر جا چمکن پر حالت وانگ فقیراں ادھر میرے متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل منہ ذکر خدا دا بولن نہ اکڑ نہ رجل یہ لے گے سی مینو لے آئے نی مینو ایڈے نی بولے بالے آنکھ چاہ اے نانیوں تکیا اے ایڈے نی کرما والے وے ویرا تو کی اینا دیاں صفتاں پوچھنا ہے ویخ اینا دا چالا ویکھن والائی ایکو پیر اینا دا جدا نام محمد اللہ کون جناب محمد الرسول اللہ کہہ دو صلی اللہ علیہ وسلم دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین اپنی مثال آپ نے اپنی مثال
انہاں دے وچ او وی نے جنہاں دا نام لے کے نبی نے جنت دی وچ ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ، طلحہ، زبیر، سعد، سعید، عبد الرحمن بن عوف، نام لے لے کے جنت دے ٹکٹ انہاں دی جیباں وچ پائے۔ اس واسطے ہر صحابی اونچی بولو کی ہے، ہر صحابی جنتی ہے، کوئی صحابی بھی ایسا نہیں جڑا جنت چوں باہر ہوئے۔ اللہ تعالی عمل دی توفیق دے۔ وآخر دعوانا ان الحمدللہ الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات عذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما۔ اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما، جنہیں پریشان نے اللہ پریشانیاں دور فرما، اللہ جنہیں دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما، اللہ ساڈے حالات تے رحم فرما، ساڈے گناہاں نوں درگزر فرما، اللہ جنہ ساتھیاں دوستاں نے پروگرام کروایا ہے اللہ انہاں دا پروگرام کروانا قبول فرما۔ اللہ جڑے سنن واسطے تیرے بندے بندیاں آئے، اللہ میں سنان واسطے آیا ہے، اللہ ساڈا سنانا انہاں دا سننا قبول فرما۔ اللہ اج دے اس پروگرام نو ساڈے سارے دی کامیابی دا سبب اور ذریعہ بنا۔ اللہ جنہیں بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما، اللہ جنہیں بے نماز نے نمازی بنا، اللہ جنہیں دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے بغیچے بنا۔ میرے اللہ جتنے مسلمان شرک و بدعت دی دلدل چ پھسے نے توحید و سنت دی سمجھ عطا فرما۔ اللہ نبی دے ہاتھ چوزے کوثر دا پانی نصیب فرما، نبی دے جھنڈے لوائل ہمت تھلے جگہ نصیب فرما۔ اللہ میرے مائی باپ جنہ جنہ دے والدین چلے گئے اللہ انہاں دی بخشش فرما۔ اللہ میری اہلیہ میرے دو بھائی دنیا تو چلے گئے اللہ سا انہاں دیاں قبراں نو جنت دے بغیچے بنا۔ میرے اللہ جنہ دے جو عزیز و اقارب چلے گئے اللہ انہاں دی بخشش فرما۔ میرے اللہ سانو نبی دے یاراں دا یار بنا، پیغمبر دے وفاداراں دا وفادار بنا۔ اللہ سانو نبی دے صحابہ دا قرب نصیب فرما۔ اللہ سانو نبی دے صحابہ دا مسلک عطا کیتے، اللہ سانو پیغمبر دے صحابہ دے مسلک تے پکا تے ٹھکا رکھی۔ میرے اللہ جنہ دیا ماما بیمار نے اللہ شفاواں دے دے، جنہ دے باپ بیمار نے شفاواں دے دے۔ اللہ جنہیں تیرے بندے بندیاں آئے اللہ انہوں دنیا آخرت دیا نعمتاں نال مالا مال فرما۔ اللہ نبی دے جھنڈے لوائے رحمت تھلے جگہ دے دے، نبی دے اچھو دے کوثر دا پانی دے دے۔ اللہ بھائی مرزا دی والدین اللہ صحت عطا فرما۔ میرے اللہ جنہیں تیرے پروانے دیوانے تیرے قرآن و سنت دے پروانے دیوانے آئے اللہ انہاں سارے آنیاں گھریلو دینی دنیاوی پریشانیاں دور فرما۔ میرے اللہ قبر حشر دیاں سختیاں کو محفوظ فرما۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔